دے قرآن دے اندر نا ایک آیت ہے، اگر وہ آیت جڑی نا ساڑے جناب ساڑی کتاب دے اندر نازل ہوندی اسی جناب ان نزول عید منام دے. حضرت عمر رضی اللہ عنہ نے فرمایا ایو آیا کیڑی آیت ہے؟ اليوم اکملت لکم دینکم. سبحان اللہ. فرمایا رب العالمین نے اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. کہنے لگا اے آیت یہودی کہنے لگا اے آیت کہ جڑی جناب نازل ہوئی نا حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماتے نے کہ منو معلوم ہے میں جاننا کہ ادا شان نزول کی ہے اللہ اللہ. حضرت عمر رضی اللہ تعالیٰ قرآن دے قاری قرآن دے مفسر نے نا کائنات دے لوگوں ذرا غور کرنا. حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماتے نے میں ادا شان نزول جاننا میدان عرفات دے اندر میدان عرفات دے اندر جمعہ دا دن سی جمعہ دا دن سی میدان عرفات دے اندر آقا علیہ السلام خطبہ دے رہے نے. خطبے دے دوران اے آیت مبارکہ دا نزول ہویا. اللہ پاک نے فرمایا اليوم اکملت لکم دینکم. سبحان اللہ. اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی. رب العالمین نے ساڑھے واسے دین مکمل کر دیتا ہے، اسلام نے ساڑھے واسے کمپلیٹ کر دیتا ہے. ورضیت لکم الاسلام دینا. رب العالمین نے ساری نعمتوں پورا فرما دیتا ہے. وہ جناب